ہونے تھے بھی ذہن وچ رکھنا ہے ساڈے کا ایک قبیلہ ہوے جڑا آندا بس ایک اللہ باقی سب کچھ غیر اللہ آسان ہے نہیں تھوڑا جہا مڑ غور کرو نظر ثانی فرماؤ اللہ او دے بھیجے ہوئے نبی اللہ مڑ انہاں دی اطاعت کرن والے ولی اللہ کو تھوڑا جہا سال ہو دے نہیں ایک اللہ باقی سب کچھ غیر اللہ اچھا کہ جے باقی سب کچھ غیر اللہ تو مڑ اسلوب قرآن تے غور فرماؤ توحید رب دیئے تے بچامن کون جا رہے ہیں جنہوں سمجھ نہ آوے وہ کلو پیشگی معافی باقی سبحان اللہ آکھ دے توحید خدا دیئے یہ تو سان دے اللہ تے باقی سب کچھ غیر اللہ اللہ کے سب کچھ ہونے باقی سب کچھ کے نہ ہونے کا یقین کر لینے کا نام دین ہے تو پھر دسو توحید نو رب شولے سٹ کے بھی بچا سکتا آئی گنگا کر کے بھی بچا سکتا آئی آسمانہ پہاڑا نو ملا کے بھی بچا سکتا آئی انہیں توحید بچا مر لئی بندے کر لے اور بندے کون لے نبی اللہ نال نبی اللہ دے دین دی خیرات پامن والے ولی اللہ حضور دے صحابی تو حضور دی آل قرآن اعلان فرما رہے فَقُلْ تَعْلَوْ نَدُعُ أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ ثُمَّ نَبْتَهِلْ فَنَجْعَلْ لَعْنَةَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ توحید خدا دیئے دین مصطفیٰ دائے بچامن لئی فرمایا کون جا رہے نے نبی فرمایا فاطمہ چلو علی چلو حسن چلو حسین چلو میں آکھنا چانا کوٹ کبیر والے ہو دو بندی ہو وہابی ہو سنی ہو شیعہ ہو جیڑی بلاوی ہو اپنا فرقہ پارٹی قبیلہ جماعت کھول رکھو قرآن دے اسلوب نو دیکھو فرمایا فَقُلْ تَعْلَوْ نَدْعُ أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ ثُمَّ نَبْتَهِلْ فَنَجْعَلْ لَعْنَةَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ گویا قرآن دس رہی ہے اے نبی داؤ گھرانا ہے جدی تربیت دا مقصد تجارت بھی نہیں ہے جدی تربیت دا مقصد سیاست بھی نہیں ہے جدی تربیت دا مقصد چدرا وڈیرا شاگی نہیں ہے بلکہ قیامت تک اس بات نو ثابت کیتا جا رہی ہے معاملہ توحید دا ہوئے گا یا مسئلہ ناموس رسالت دا ہوئے گا یا بات دین اسلام دے غلبے دی ہوئے گی یا قرآنی قانون دی امپلیمنٹیشن دی ہوئے گی ہمیشہ میدان چوگی اترے گا جدیاں رگاں وچ حیدر کرار دا خون ہے سیدہ زہرا دا خون ہے او جناب داتا علی حجویری دی صورت چھوے او معین الدین اجمیری دی صورت چھوے او سیدنا میرے علی فاتح قادیان دی صورت چھوے او سید کفایت علی کافی دی صورت چھوے یا پھر اس دھرتی ہوتے سیدنا امام محمد مہدی دی صورت چھوے گی دین دے غلبے واسطے ہمیشہ میدان دسے گا یا علی دا پتر آئے گا یا پھر انہاں دی خیرات لائے کے حسین دا خادم آئے گا ہولی ہولی بولو قدرت دا اپنا مزاج میرے کائنات عالم اندر رسول کائنات دے ذکر دی خیرات واسطے بستر چار پائی نیند سکون چھوڑ کے آمن والی ہو کیسا منظر ہوئے گا جب ایک گھرانہ خدا دی توحید واسطے چلے اشکف نے ویکھیا انہاں دی چال انداز مزاج نو اپنے انو پوچھ رہی ہے کون ہے انہاں آکھیا اگے ختم نبوت
نبوت دا تاجدار ہے، پیچھے پیچھے ولایت دا تاجدار ہے، جناب حسنین کریمین تے مخدومائے کائنات نے انہیں آکھیا آ جاؤ، مینوں یقین ماحول منظر ویکھ کے اگر انہاں دے منہ چوں زبان اطہر چوں کوئی جملہ نکل پیا انہاں آمین کہہ دیتا کچھ نہیں بچنا۔ میں آکھیا کیڑا سیاںا ٹبر ہے جڑا سمجھ گیا، ادھروں ثناء اللہ پانی پتی فرما دے نے، اگر وہ کھڑے رہ جاندے حضور کوئی کلمات ارشاد فرما دے دے، بندر خنازیر بنا کے مار دیتے جاندے، انہاں وادیاں چوں شولے اگل پیندے، لیکن میں آکھیا وہ سمجھ گئے نے محمد دی آل اگوں جھولی چاہ کے خیر منگنی چاہیے، جنہیں مقابلہ کیتا، جنہیں اس گھر تو تحقیق تے جستجو دے حوالے نال جنہیں اپنی منطق گیڑی ہے وہ دھرتی وچ ذلت رسوائی دی علامت بن گئے، ہمیں پاگلا طرح اپنے نا تے القاب تے عہدے دیاں تختیاں گل وچ پا کے پھردا رہے، ہمیں اپنے مچھندراں کھل نعرے لواوے، پھر نمبر او لے جاندا ہے جڑا مرد کلندر آکھدا ہے جتھے سیدہ دی بکری قدم رکھ دی ہے او دی مٹی تو بھی خادم حسین دیاں ماواں تے تھیاں قیامت تک قربان ہوئے۔ ایک خیرات اتھو مل دیئے ایگی تباب احمد رضا سانو دسے ہے، تجھ سے در، در سے سگ، سگ سے ہے نسبت مجھ میری گردن میں بھی ہے دور کا ڈورا تیرا، اس واسطے خیر لبنی ہے، برکت لبنی ہے، کیونکہ انہاں دی زندگی دا مشن دین ہے، انہاں دی تربیت دا مقصد دین ہے، پھر انسانی کائنات اندر واحد گھرانا ہے، اے واحد گھرانا ہے، منزل حسین دیئے، ٹارگٹ نبی نے دیتا، روٹ حسین دائے، ڈائریکشن نبی نے دیتی ہے، تعین کملی والے نے کیتا، پاک پیغمبر اپنے شہزادے دا حلق چوب کے دس رہے ہیں، اس حلق دے اتے تلوار چلے گی، نبیان دا سلطان بیان فرما رہی ہے، سانو دسیا مومنہ دی اممہ سیدہ عائشہ صدیقہ فرما دیا نے، اخبرنی جبریل انبنی غازہ یعنی الحسین یقتل بارض الطف وجاءنی بغازہ التربہ فاخبرنی ان فیگا مدجاؤ کما قول مومنہ دی اممہ دس رہی ہے، نبیان دے سلطان فرمایا حسین شہادت دا جام پیے گا، مینوں جبریل نے خبر دیتی ہے، فرمایا تواڈی امت دے ہتھوں شہید ہوے گا، فرمایا مقتل گاہ دی مٹی پیش کر دیتی گئی ہے، دوسری روایت او بھی نبی دے حرم دی زینت، مومنہ دی اماں ام سلمہ فرما دیا نے میرے گھر وچ کھیڈ رہے نے شہزادے، رحمت کونین خوش ہو رہے نے، چند لمحے بعد میں اکھاں نم ویکھیاں، کونین دے والی دے حضور عرض گزار ہوئی آقا راز کیے، فرما اج او فرشتہ آیا جڑا اس تو پہلے کدے نہیں آیا، انہیں دسیے حسین شہادت دا جام پیے گا، اگر آنکھوں تے میں مقتل گاہ دی مٹی لے آواں، فرمایا انہیں میں نو مٹی دیتی ہے، ام سلمہ اے مٹی رکھ لے، جدو مٹی خون بن جاوے سمجھنا حسین شہادت دا جام پی گیا۔ اس روایت دے تناظر وچ اہل علم واسطے ضروری ہے یا روایت نو انج من کہ محبوب علیہ السلام نے اپنی دیگر ازواج چوں مٹی ام سلمہ نو دیتی، حضور نبوت دی نگاہ نال جان دیان جدو حسین شہید ہوئے گا میری اے زوجہ باقی ہوئے گی، انج نہیں مننا تے کوئی حرج نہیں، موڑے انج مننا پینا تینوں بھی تے تیرے پیو نو بھی کہ حضور مٹی کسی ہور زوجہ نو بھی پھڑا دیں دے تے اللہ انہاں دی عمر ودا دیں دا، تھوڑا جا ہور ہولی بول،
یہ انہاں لئی عرض کیتا ہے جنہاں دے نبی نو دیوار دے پچھو دا نہیں پتا. ساڈا نبی تے ہووے جیڑا پہلے والے سچیاں نبیاں نو بھی جاندا ہے تے بعد وچ آمن والے نام نہاد لچیاں نو بھی جاندا ہے تے تاں دس گئے میرے بعد جھوٹے دعویٰ کرن. میرے نبی کائنات دے پیارے غلامو تریجی روایت مولا کائنات حیدر کرار فرماندے نے میں رحمت کونین مغموم پایا. پوچھیا آپ نے فرمایا آ کے فرشتے خبر دیتی ہے میرا بیٹا حسین شہادت دا جام پیے گا, مینوں مقتل گاہ دی مٹی بھی دے گی ہے. اے روایات مقبول محبوب معروف سن. تریجی چوتھی بات ہے کہ انس بن حارث فرماندے نے ابن حجر مکی سیوطی تک بیان کر کے آکھدے نے انہاں کیا سانو ساریاں نو قریش نو انصار نو آل تے اصحاب نو اے یقین دی حد تک علم کہ حسین بڑا ہو کے شہادت دا جام پیے گا. پاک پیغمبر فرمایا جیڑا کول ہوئے مدد کرے گویا حسین دا روٹ دا تعین نبی کر گئے, ڈائریکشن سرکار دے گئے. صحابہ تے آل بھی جان دینے. ابو ہریرہ فرما دین مینوں دو طرح دے علم ملے, ایک ہوئے جڑا میں تواڈے نال شیئر کیتا ہے, دوجا میں تانوں دساں تے میری گردن اتار دتی جائے. اس سے علم دے پیش نظر آپ فرمایا اللہ مینوں 60 ہجری دے فتنیاں تو محفوظ فرما لے. اللہ کریم نے انہاں نوں پہلے بلا لیا. 60 ہجری دے فتنیاں دے بارے چ وی آپ نبی نے دسیا فرمایا کون نے او قریش دے اوباش چھوکرے نے جنہاں دی وجہ تو امت ہلاکت نال دو چار ہوئے گی. صحابہ جان دے نے, آل بیت دے افراد بھی جان دے نے. 60 ہجری اختتام نو گزریا. دنیا دا کمینہ بے غیرت بے حیا درندہ سخت کمینہ شخص انسان یزید آیا حکومت اقتدار تے. ان حکومت تے آن لگیا اس بدبخت انداز ماحول بدلیا. اے 35 سالاں دا کمینہ چھوکرا یہ 4 شخصیات نظر سی. مدینے دے گورنر نو آکھیا ابن عمر ابن عباس ابن زبیر اور ابن علی تے کڑی نظر رکھ جینے ہوئے مینوں بیعت دی ضرورت ہے. یہ تینوں موو کر گئے دیاں سازشاں خباستاں دے پیش نظر. حسین کیونکہ مدینے دا متولی تے مالک بھی ہے, پاک حسین او دیاں سازشاں نو سمجھ گئے. حسین چاندے تے ساریاں نو نال ملا کے تلوار میان چکٹ دے. یزیدی کتیاں دا تیا پانچا ہوندا انہاں دے غلیظ گندے خون نال حسین سمجھ دے سنانے دے روزے دا تقدس پمال ہوئے گا. مدینے دیا گلیاں خراب ہون گیاں. پاک حسین مدینے دے تقدس دی حفاظت واسطے آپ نے پھر کعبہ بیت اللہ واسطے رکھتے سفر بنیا. نعرہ حیدری حسینیت حسین چاندے مدینے چ رہ کے لڑائی لڑ دے جنگ لڑ دے سارے مدینے والے حسین دے نال. لیکن کیونکہ مدینہ حسین دا تے مدینے دے تقدس نو 1400 سال بعد تینوں میں نو انہا حیاء ہے تے اس تو بہتر کون جان دے جیڑا مدینے دے مالک دا والی دا پتر. حضرت سلیمان علیہ السلام دے دور دو بیبیاں آپس وچ لڑیاں تے کیس سلیمان پاک کو لے کے آ گئیاں تے دو میں دعوے دار سن. ایک پتر سی بچہ او دے حوالے نال, ایک اصلی ماں سی ایک نقلی ماں. تے جنہاں نو اگے نقلی ماں دے پتہ کوئی نہیں ہون انہاں نو پتہ لگ گیا بے نقلی ماں کیوں جی بلا ہوندی ہے. جنہوں سمجھ نہیں آئی اللہ کرے نقلی ماں لے جہاز تے چڑھے. او نقلی ماں تے اصلی ماں آ گئیاں. اصلی ماں کہ میرے تے نقلی کہ میرے تے نقلی زبان دراز بھی زیادہ ہوندی ہے. اللہ کرے دھاک لگے انہوں جڑا چوپے زبان دراز بھی زیادہ سی. او زبان درازی نال او گلہ کرے کہ حضرت سلیمان علیہ السلام اگو نبی انہاں کیا رولا نہ پا بی بی میں سمجھنا تیرا کیس تیرا درد پیڑ دا میں نو پتہ ہے. آپ نے فرمایا تو آڑے دوہاں دا فیصلہ انج مکانا کہ تلوار لے آؤ بھئی ادھا ادھا کر کے بال ادھا اونو تے ادھا اونو. ہون جڑی اصلی ماں آئی نا او پیرنچ دے پیو نا کہ یا نبی اللہ مارنا انو چدے.
کم از کم میں کھیڑدا تے ٹردا پھردا تے ویکھ لے سکتے جیڑی ہائی نقلی اونوں کی پرواہ آئی باویں ساری قوم اجڑ جائے کیونکہ تواڈے واسطے آئی ایم ایف بھی آ جاندی ہے ورلڈ بینک بھی آ جاندا ہے تے نقلی ماں نوں پوچھدا ہی کوئی نہیں حضرت عیسیٰ پاک حضرت سلیمان پاک نے انہوں سزا دیتی اور فرمایا اے دا اصلی ماں یہی ہے اصلی ماں نوں دے دیتا گویا کیونکہ اصل نوں پتہ ہے کہ اے تھاں میری ہے جگہ میری ہے اے کتے دا تقدس پمال نہ کرے دین بھی ساڈا تے مکہ بھی ساڈا تے مدینہ بھی ساڈا میرے امام علی مقام نے مدینے دے تقدس دے پیش نظر رکھتے سفر بنیا مکہ المکرمہ دی دھرتی اندر پاک امام دی خواہش رک جاواں گا یزید در مدینے دا حیا نہیں کرے گا اے حرم کعبہ دا حیا کرے گا لیکن دنیا جان دی ہے جنہوں مدینے دا حیا نہیں ہوندا انہوں مدینے والے دا بھی نہیں ہوندا جنہوں مدینے والے دا نہیں ہوندا انہوں کعبے دا بھی نہیں ہوندا جنہوں کعبے دا نہیں ہوندا انہوں کعبے والے دا حیا بھی نہیں ہوندا پاک امام یزیدی سازشانوں سمجھ گئے امام علی مقام نے مکہ المکرمہ بھی چھوڑن دا پروگرام بنایا امام رخت سفر بن کے کوفے بل روانہ ہوئے جلیل القدر صحابہ تے انہاں دی اولاد نے روکیا آپ نے اپنے نانا پاک دے خواب دے حوالے نال ارشاد فرمایا انہاں تعبیر پوچھی فرمایا تعبیر آٹومیٹکلی نظر آئے گی راستے وچ پتہ چلیا آپ دے سفیر و ویر جناب مسلم بن عقیل شہادت دا جام پی گئے نے آپ دے بچیاں نو بھی شہید کر دتا گیا برادران نو پوچھیا انہاں بھی آکھیا ویر دی شہادت تو بعد زندگی دی چسکو نہیں ہے آپ جلوہ گر ہو گئے کربلا دی دھرتی اندر امام نے خیمے لانے شروع کر دیتے ادھر یزیدی جناب والا ایڈمنسٹریشن دا بندہ اور بن ریاغی پہنچیا آکے امام نال بات چیت شروع کی تھی آکھن لگیا میں حالات نو سمجھنا ماحول توڑے واسطے شہزادہ رسول ٹھیک نہیں ہے حالات اکثر چینج ہو چکے نے کوفی لا یوفی ہو چکے نے بزدلی دے ماحول نال جڑ چکے نے اپنے اپنے معمولات باقی غرق ہو چکے نے میرا ذاتی مشورہ ایک ہے آپ ادھر تشریف نہ لے آؤ لہذا اجے بات چیت جاری ہے ظہر کی نماز دا ٹائم ہویا امام نے نماز پڑھی ہے فرمایا تیری مرضی ہے ساڈے پیچھے پڑھیں یا اپنے پیچھے اپنے امام دے پیچھے آندھا جی مخالف تنظیم دا میں ایڈمنسٹریشن دا بندہ ضرور ہاں لیکن میں نو تواڈی ماں دا بھی حیا ہے تواڈے ابے دا بھی حیا ہے تواڈے نانے دا کلمہ پڑھیا ہے اس بات تے میں نو یقین ہے یہ سارے آندے نے جذباتی فیصلے نے میں نو پتہ ہے حق تو ہو حق بھی ہو تواڈے ہوندیا نماز کسے پیچھے نہیں پڑھا گا بس ایک نماز اور نے پڑھی ہے قدرت نے زندگی بدل دیتی ہے مفسر شہیر امام اہل سنت سید ابو الاسناد قادری علیہ الرحمہ نے ارشاد فرمایا ایک نماز نے او دی دنیا بدل دیتی میں حیران ہونا اس امام اس مقتدی کو جیڑا 40 سال نماز پڑھ کے بھی امام دے چٹے کپڑے تے کوئی او دی خوشحالی ویکھ کے جیڑا بیچارہ پریشان ہو جاندا ہے تے پھر او کتنا بڑا بدبخت ہے کہ جڑا چادر چار دیواری دا تقدس پمال کر کے دہشت گردی دے پرچے تو تھلے نہیں آندا انہوں حالانکہ پتہ ہے بھئی یہ زانی بھی نہیں شرابی بھی نہیں اے دا جرم صرف تاجدار ختم نبوت دی صدا لگانا ہے لیکن اپنے اپنے نصیب دی بات ہے اپنے اپنے مقدر دی بات ہے میرے نبی دے پیارے غلاموں انہیں ریکویسٹ کی تھی میری خواہش ہے آپ موو کر جاؤ رات دی تاریکی دائیں بائیں میں معاملہ سنبھال لواں گا سیدی ابو الاسناد قادری فرماندے نے ساری رات سفر جاری رکھیا امام جیویں شبو شہر طلوع ہوئی ہے امام نے دیکھیا جگہ اوہی علاقہ اوہی ہے
آپ جناب تشریف لے آئے زمین تے، آپ بیٹھ گئے، آپ نے اپنے دوویں دست مبارک انج رکھے، اکھاں چوں نیر جاری ہو گئے۔ سیدہ زینب پاک نے عرض کی بھیا انج نیجے رو جویں ہن رو رہے ہو، وجہ کی ہے؟ فرمایا سفین تو واپس آندیاں اس دھرتی دے راؤنڈ اباؤٹ میرا بابا رکیا۔ ساڈا عقیدہ یہ ہے کہ اللہ نے ساری کائنات مصطفیٰ کریم علیہ السلام لئی ہی تخلیق فرمائی۔ حضور تمام انبیاء دے سرخیلو سردارو پیشواو مقتداء نے، ایون کہ تمام انبیاء حضور تو قبل تشریف لے آن والے وہ بھی اپنے اپنے قوم علاقے ایریے اندر انہوں نے بھی آکے یہی پیغام دیتا کہ جدے لئی کائنات تخلیق کیتی گئی ہے وہ محبوب خدا جلوہ فرما ہون والا ہے۔ یعنی حضور دی آمد اتنی اعلیٰ عرفہ اور اتنا عظیم ایک تصور ہے کہ جلیل القدر نبیان نے آکے امت نو اپنی اپنی قوماں نو آگاہ و آشنا فرمایا، تا آنکہ جدو کائنات سج گئی، انسانی شعور ڈیولپ ہو گیا، اللہ نے پھر تمام کائنات لئی قیامت تک واسطے دوڑے میرے پاک نبی نو ختم نبوت دا تاج پہنا کے کائنات تے مبعوث فرمایا۔ یعنی پوری انسانی کائنات جیدی عزت جیدی عظمت ہے وہ حضور دی وجہ نال ہی ہے۔ حضور دی آل دی عزت اور حضور دے اصحاب دی عزت سمیت تمام عزتاں کی دی وجہ نال نے، ہولی ہولی بولو، حضور دی وجہ دے نال۔ اس واسطے اہل علم و دانش واسطے ضروری ہے، ذی شعور ہر فرد واسطے جدو بھی کسی دی او عظمت رفعت یا سٹیٹس نو سامنے رکھے، او ہر صاحب ایمان لے ضروری ہے کہ بنیادی نقطہ او دے ذہن چوبے کہ اے دی عزت حضور دی وجہ نال ہی ہے۔ یعنی آل و اصحاب مقدس جنیاں بھی ہستیاں نے وہ حضور رحمت کونین علیہ السلام دے کوئی ایکول برابر کو پرسنیلٹی نہیں نے، حضور دے صدقے نال ہی ہے۔ آل دی شان بھی حضور نالے تے اصحاب دی شان بھی ہولی ہولی بولو حضور دے نالے۔ اے ہر اہل ایمان واسطے اے تصور ضروری ہے۔ اگلا مرحلہ یہ ہے ساڈا اہل سنت دے ہاں کہ اسیاں نے جیڑا جتنا سرکار دے قریب ہے وہ اتنا ہی بلند نصیب ہے۔ اگر اس تے تسی اس تو ہولی بھی آکھو تے گرمی دے موسم وچ مینوں احساس ہے تہاڈی آواز میرے تک پہنچ بھی جاندی ہے، اور اگر سر ہلاؤ گے تے الحمدللہ اللہ رسول دے کرم نال مینوں احساس ہے کہ تسی گل سماعت فرما رہے ہو۔ یعنی جیڑا حضور دے قریب ہے اتنا ہی او بلند، پھر بولو اتنا ہی بلند نصیب۔ اہل سنت دا عقیدہ یہ ہے کہ جتنی نسبتاں حضور نال لوگاں دیاں ہے نے رشتہ داری دی صورت حضور نے از خود نہیں چنیاں، میرے رب نے اپنے یار لئی منتخب فرمائیاں نے۔ یعنی ساڈا ایک خیال اور عقیدہ ہے کہ جیڑے جیڑے خوشبخت لوگ حضور دی دہلیز تے دولہ بن کے سرکار دے گھر آئے نے، اے بھی چناؤ میرے رب دے۔ ایک باری پھر ہولی جی جنہ وال حضور دولہ بن کے گئے نے، اے بھی چناؤ میرے رب دے، انتخاب پروردگار دے۔ تے جدو سلیکشن پروردگار دیئے پھر ایدے اٹھے آئیں بائیں شائیں کیونکہ کیسے چنانچہ نہیں بڑھدا۔ اس نو اس تصورچ بھی ایک ویک سکتے ہو کہ جدو اللہ دے محبوب مومنہ دی ماں اور سرکار دی زوجہ سیدہ عائشہ پاک تے منافقین نے ایک بہتان لگایا تو اس بہتان دے اتے حضور خاموش ہو گئے۔ آج تک
کچھ بیچارے جڑے عقل و خیرت دے تابع اور تعصب دے مارے لوگ نے واندے نے اگر حجور کو پتہ تھا تو حجور ہار کا بتا دیتے. انہاں دی نظر آج بھی ہار تے ہے کہ حجور کو پتہ ہی نہیں چلا. اگر حجور کو پتہ ہوتا تو بتا دیتے یا حجور خود فرما دیتے. حضور اس واسطے خاموش سن کیونکہ رشتہ کران والا ہے پروردگار. الزام ہے عائشہ پاک تے ہن رشتہ کران والا رب جانے تے عائشہ دی طہارت جانے. بیمار بندے لئے اجازت ہے کہ وہ کل بالا بچے ہیں بیٹھ کے پانی چاہ پی کے بھی سبحان اللہ آکھ سکتا ہے. پھر سن لو عائشہ پاک دی طہارت تے حضور نے آپ جواب نہیں دیتا. البتہ پوچھیا اور پوچھن جنہ کول پوچھیا انہاں دے اخلاص نے بھی کمال جواب دیتا. علی پاک بولے ایک واری تواڈے کپڑے دے اوتے مٹی دا ذرہ لگیا آئی فوراً جبریل آیا آئی. حضور اے مٹی لگی ہوئی اللہ نو پسند نہیں تے جیڑا مٹی دا ذرہ تواڈے کپڑیاں تے پسند نہیں کردا او تواڈے حرم تے بھی کوئی اس طرح دی عورت پسند نہیں کر سکتا. یہ جواب علی پاک دا جواب کہہ دیتا پروردگار نے. اچھا اسوہ مصطفیٰ دی یہ کیوی خیرات ہے تو اڈے میرے لئی ساڈے گاں جدو میاں بیوی دے درمیان یا دو خاندانہ دے درمیان کوئی اونچ نیچ ہوئے تو ایک چبلوٹ گروپ جیڑا ہوندہ ہے نا او دا مزاج ہوندہ ہے اس منے کھڑا ہو گیا اس منے کھڑا ہو کے تسا اے کیتا تسا او کیتا تسا روٹی ٹھڈی دیتی سالن ٹھڈا دیتا تسا برات بٹھا نہ سکے او پون پونا کے تے موڑ آندے ہون ذرا کسے نو سدو ساڑی صلح کراوے. بھئی او جدو دوویں گھر ایک دوجے نو پون پونا لیندے ہو مور صلح علی کیڑی گل رہ گئی. پھر بندہ ساری زندگی نظراں چک نہیں سکدا جنہیں سورے نو جنہیں سس نو جنہیں سالیاں نو جنہیں دوجیاں نو بھیڑا باکھیا. شریف آدمی یہ ہے اور سرکار دے اسوہ دی خیرات یہ ہے کہ چپ رہو کیونکہ اے عورت تواڈی عزت ہے جدے واسطے تواڈا لڑائی دا مسئلہ ہے. ہن اونوں سدو جے رشتہ کرایا ہے او دوواں وچ بیچ بچا کر کے تواڈا معاملہ ٹھنڈا کراوے. سرکار دے حرم میں جتنی ازواج آئیاں سلیکشن کی دیئے پروردگار دی. حضور نے جنہاں نو رشتے دیتے سلیکشن کی دیئے. یہ چناؤ بھی میرے رب دے. حضور دے حرم وچ 11 ازواج رسول کائنات علیہ السلام دے حرم وچ آئیاں. انہاں 11 وچوں اللہ نے صرف 2 نو اولاد دی. رسول کائنات دی 2 ازواج نو اللہ نے اولاد دی نعمت نال مالا مال فرمایا. ایک بیٹا حضرت بی بی ماریہ قبطیہ پاک چوئے جیدہ نام سیدنا ابراہیم علیہ السلام. 2 بیٹے اور 4 شہزادیاں نے حضرت سیدہ خدیجہ الکبریٰ پاک چوئے. خدیجہ پاک او اعزاز و اکرام والی شان و شوکت والی خاتون ہے کہ جیڑی عرب دی ملکہ آئی اور تجارت دے انہاں دے اموال دی آمد و رفت شام سمیت دیگر منڈیاں تک بھی آئی. ایک واری حضور قافلے نال گئے تے خدیجہ پاک دا بھیجی ہوئے غلام نے جڑی رپورٹ واپس آ کے دیتی حضور دی عظمت ملکہ عرب دے دماغ وچ نقش ہو گئی. انہیں آکیا کیڑی کیڑی کل تو انہوں دساں رپورٹ تے دیوان علی ہے ہی سارا راہ جو شروع ہویا ہے تے ساریاں رپورٹیں بھئی ایسا سارے دھوپچ سڑ دے گئے ہیں او جی میں دھوپچ جاندہ آئیو تو بدل سایہ کر لیندہ آئی. یہ کسے سڑے ہو درخت لے بہ گئے تو فوراً ہرا ہو گئے کہ منڈی جا کے اونا جتے ڈھیری لائیے لوگ ساری منڈی بھول کے اونا کل کھڑے رہے. ہر ایک نے اپنے جیڑا منڈی چونا مال رکھیا اونا عیب لکائے. اے پہلے عیب دستہ آئی تے موڑ منڈی آلے تاجر پوچھ دیا نا اس تو علاوہ بھی کسے منڈی جاندے ہو تو آڈے ورگے منجے ہوئے. تاجر چھوٹی عمر چلہ نے ایسا حسین زبان کلام عنایت فرمایا ہے. بس بی بی پچھو کو جنا حضرت سیدہ خدیجہ الکبریٰ متاثر ہوئیاں اپنی سہیلی دے تھرو آپ نے حضور دی بارگاہ وچ عقد دا پیغام پیش کیتا اور سرکار دو جہاں علیہ السلام نے عقد فرمایا. عقد دے وقت سرکار دے حوالے نال معروف روایت ہے کہ
کہ آپ دی عمر 25 سال ہے لیکن ایک کوئی اتھنٹک نہیں ہے. ترائے قول موجود نے, ایک 20 تو 22 سال اللہ, ایک 25 تو 27 سال اللہ, ایک ہے 28 تو 30 سال اللہ. یہ ترائے اقوال موجود نے حضور دے نکاح مبارک دے عمر مبارک دے حوالے نال. اور انہاں وچوں پہلا قول جڑا نقل کیتا ہے او ساڈے ضدی بھراواں دی کتاب ہے جڑی انہاں دے نزدیک اجے تک ناکافی ہے لیکن اہل علم دے ہاں کافی ہے. شیخ کلینی دی انہیں لکھیا ہے کہ 20 تو 22 سال والی عمر والا قول بھی موجود ہے. تو گویا ہن جے کوئی گراؤنڈ بنانی ہے, جمیاں کدو شہزادیاں وڈیاں کدو یا نکاح کدو ہوئے او اپنے وڈکے نو پوچھ لوے, ساڈے ال آن دی لوڑ کوئی نہیں, اسا او دا راہ تھوڑا جہا ہور آسان کر دیتا ہے. حضور نے اللہ نے سرکار سیدہ خدیجہ پاک نے جو کچھ آپ دی خدمت چاہے سی پیش کر دیتا. یعنی اسوہ خدیجہ دی خیرات میری بہن تواڈی بہن میری ماں تواڈی ماں بیٹی واسطے ضروری ہے کہ جیڑی خاتون شوہر دے گھر آ کے اپنی پھوپھاں تے چدرات تے پچھلیاں گلاں کر کرا کے فرج کتے رکھنی ہے, سامان کتے رکھنا ہے, اما کے بیڈو تے رکھنا ہے, مڑ او دیاں کرما لیاں کو چس نال وسدیاں نہیں. تے جیڑی آ کے خاتون اگلیاں دی مرضی دے اتے ہر شے نثار کر دے وے, مڑ اس گھر وچ ملکہ بن کے بھی اوہ راندی ہے. اے خیرات عرب دی سب تو وڈی ملکہ خدیجہ پاک نے 14 صدیاں تو میری تواڈی دھی بہن نو اے اسوہ دیتا. اتنی بڑی ملکہ ہو کے انہیں حضور دے اگے کدے کیوں کہ کیسے نہیں کیتا. تے ظاہر ہے سرکار نے بھی پھر آپ دی موجودگی وچ دوجا نکاح نہیں فرمایا. اللہ نے دو بیٹے دیتے, سیدنا قاسم پاک اور سیدنا عبداللہ. اور قاسم پاک نو طیب طاہر آکھدے نے, عبداللہ پاک دے حوالے نال بھی منسوب ہے. بیٹے دو نے سیدنا عبداللہ اور سیدنا قاسم. علماء کرام نے لکھیا ہے کہ آندے نے اگر ان 3 شہزادیاں چوں کوئی ایک بھی شہزادہ بڑا ہو جاندا تو پھر ضروری ہے کہ اللہ اپنے کرم فضل نال انہوں نبوت دے اعزاز نال مشرف کردا, کیونکہ جلیل القدر انبیاء نو اللہ نے اعزاز بخشے. جنہیں ابراہیم نبی نے تے اسماعیل و اسحاق بھی نبی نے, اسحاق نبی نے تے یعقوب بھی نبی نے, یعقوب نبی نے تے یوسف بھی نبی نے, اے جی میں آدم نبی نے تے جناب شیش بھی نبی نے. کیونکہ اعزاز ہائی اس لئی اللہ نے حضور نو اولاد اللہ اس حوالے نال تے میرے رب نے اللہ دے حبیب نو ہجرت دے دیتا, فراق تے دے دیتا اپنے بچیاں دی صورت وچ, لیکن محبوب دے سر تے ختم نبوت دا جڑا تاج سجایا ہے اے اعزاز برقرار رکھے. یعنی اللہ دے حبیب دے نال اے اعزاز اے ختم نبوت دا بعض اوقات ساڈے جڑے سڑیل مزاج ہوندے نے یا چکڑ مزاج ہوندے نے او پھر آندے نے پتہ نہیں یہ کیڑا کم ہے جڑا ہر ویلے مولوی تپے رہندے نے. اے ذہن وچ رکھنا کہ ختم نبوت دا ایڈا بڑا اعزاز تے حساس مسئلہ ہے کہ اللہ اپنے محبوب دے 3 بیٹے اپنی بارگاہ وچ بچپن وچ بلا کے رحمت کونین علیہ الصلوۃ والسلام نو اے رنجش تے حضور رحمت کونین نے قربان فرما لئی. ظاہر ہے دکھ اولاد دا ہوندا ہے, خواہش بھی ہوندی ہے, لیکن اللہ نے اے دے بدلے وچ محبوب نو 1.25 لاکھ یا کم و بیش نبیاں دا سلطان و امام بنا کے پھر قیامت تک اللہ نے محمد عربی تو بعد نبوت دا دروازہ ہمیشہ واسطے بند فرما دیتا. تے ایڈا حساس مسئلہ ہے. حضور دے 3 شہزادے سیدنا ابراہیم, سیدنا قاسم اور سیدنا عبداللہ, اور 4 شہزادیاں اے سیدہ خدیجہ پاک دے پتن اچھو. پہلی شہزادی ہے سیدہ زینب, دوسری شہزادی ہے سیدہ رقیہ, تیسری شہزادی ہے سیدہ ام کلثوم, اور چوتھی شہزادی ہے سیدہ فاطمہ الزہرا. اس تو ہولی بھی آنکھوں کوئی حرج نہیں.
4 شہزادیاں حضور دیاں پھر بولو 4 شہزادیاں اے تسی ذہن چ رکھو ساڈے خان جڑے خاندانی لوگ نے پنڈا تھا والے بھی اور جڑے لوگ پھر شریف لوگ شہراں وچ منتقل ہو گئے رکھ رکھاؤ والے تہذیب والے تمدن والے اور اپنے اقدار والے انہاں دے ہاں اے ہوندا ہے وڈیاں حویلیاں اور وڈے خانداناں وچ مزاج ہوندا ہے کہ دھیاں رانیاں چھوٹی عمر وچ پاکیزہ سیرت تے حسین اقدار تے پاکیزہ روایات تے او اپنے چال چلن تو کلام تو بات چیت تو چاچے بابے مامے پھپھی خالہ نو انج چنگیاں لگدیاں کہ او بچپن وچ ہی حالی دھیاں رانیاں دی کھیڈن دی عمر ہوندی ہے کہ پھپھی خالہ چاچا بابا آندا ہے اے تو ہو گئی میری اے دھیرانی ہو گئی ہولی ہولی بولو میری وہ ضروری نہیں کہ انہاں دے بڑے ہون دا انتظار ہوئے بلوغت دا بچپن چی البتہ اے ہر ایک دے مزاج سمجھ چان والی نہیں اے انہاں دے جڑے ایسی اپنی خاندانی روایات و اقدار دے حامل لوگ نے اے میری اجے سیدہ زینب پاک چھوٹی عمر چنگ کھیڈن دی عمر آئی لیکن سیرت تے پاکیزہ کردار تے انہاں دی عادات نو سامنے رکھ کے آپ دی سگی خالہ نے آکے خدیجہ پاک نو اے دھیرانی تے ہو گئی میری حضور رحمت کونین علیہ السلام دے فیصلے دا انتظار کر کے آپ فرمایا میں حضور کو اجازت لمانگی حضور نو عرض کیتا آپ نے فرمایا کدے تو میری گل نہیں موڑی خدیجہ تے کدے واسطے تیری بہن نے آکھیا انہیں کیا جی ابو العاص بن ربی واسطے آپ نے فرمایا بال تبوں چنگا ہے حیال ہے حضور نے بھی قبول فرما لیا اسی کچھ عرصے بعد ابو لہب اے او چکڑ چودھری ہے جیڑا کمینیاں دا سردار ہے اول فول بکنا بک بکیا طبیعت بد اخلاقی اور او دا اپنا مزاج تو انہوں پتہ ہے چکڑ چودھری دی کل کائنات بک بکیا ہی ہوندی ہے یہ بد کلام بھی ہے لیکن اجے تک کو دی برداشت ایسی کہ طور ٹپا ہو دا ایسی کہ لوگ آندے سن یار محمد بہت چنگے رہے آندے ساڑھا پتر ہے یار انہاں دا کردار بڑا چنگا ہے ساڑھا اپنا بال ہے اجے تک کہ چکڑ چودھری دا تعارف ہے آئی کہ وہ سرکار شرافت نجابت اخلاق کردار دے دھنی حضور بچپن ہی جو معروفن تے او مر چوکاں سڑکاں تے کریڈٹ آپ لیندہ آئی ادرو سرکار دو جال علیہ السلام کل انہیں حضور دیاں 2 شہزادیاں دے رشتے دی ڈیمانڈ بھی کر دیتی یہ تو انہوں پتہ ہے بھامے بندہ آپ کمینہ بھی ہوئے تو دکھائش ہو دیئے میرے گھر بہو چنگی آوے نسل میری دی تربیت چنگی ہوئے انہیں بھی حضور نو ترلا لیا سرکار نے او دی گل من کے 2 بیٹیاں دے رشتے او دے نال ہاں کر دیتی اس دوران اللہ نے حکم فرمایا محبوب نے اعلان نبوت فرما دیتا اپنے پروردگار دے حکم تے چکڑ چودھری دا اندر لا مزاج باہر نکلیا انہیں سرکار دے خلاف حرزہ سرائی انج شروع کی تھی پتہ نہیں انہیں کی بکواس کی تھی کہ پروردگار نے انج جلال اچ جواب دیتا کہ تبت یدا ابی لہب و تب او دی الفاظ میں دہرانا ہی نہیں سے مناسب سمجھدا او دی بکواس دا جواب قدرت نے دیتا کہ تیرے ہاتھ ٹوٹن ہن اے بھی ذہن وچ رکھنا کئی بندے آندے پتہ نہیں مولوی کیوں تپ جاندے نے ختم نبوت دے معاملے وچ اللہ پاک دی بارگاہ دا اے تصور ہے جے محبوب دے بارے کو بھونکے تو قدرت انج جواب دے پہلا مطلب ہے جیڑی اپنی پھوپاں بچا کے آکے پارٹی برادری قبیلہ رہ جائے تو انہوں کیونکہ اسلوب قرآن سمجھ ہی نہیں آیا ایک چودھری نے جو کوئی ایج دی گل کی تھی اللہ نے صاف صاف آکے اتلم بعد ذالک زنیم تیری اصل چی سکے معاملہ حضور دعوے تو پھر قدرت دا انداز بھی عجیب ہوندہ ہے جیڑا او انسان نو ذہن وچ رکھنا چاہیے وجہ کیونکہ دنیا تیرے میرے چاچے بابے لئی نہیں حضور لئی بنی ہے گویا سرکار نے قبول
فرما لئی یہ بات حضور نے دو رشتے دے دیتے چکر چودھری ہون مرن لگ پیا اونے پترا نو سدیا اونے کہ گل سنو محمد دا خدا بھی میرا مخالف ہو گئے تے انجو یا کو مینوں آندا تیرے ہاتھ ٹٹن تے رانا ککھ نہیں پتہ اونوں بھی ہے ہو انج جانا ہے لیکن ہن میرا بدلہ انج لینا ہی نہیں کہ او دیاں دھیاں نو فیصلے دیو حضور دیاں شہزادیاں نو فیصلے مل گئے تے اے اندر اندر شریف آدمی واسطے انہاں دکھ ہے کہ جدا لفظاں چ اظہار ہی نہیں ہو سکتا اللہ ہر نو دھیاں دے حوالے نال نصیباں دے حوالے نال ہمیشہ خوشیاں نصیب فرماوے سرکار نو فیصلہ جدو ملیا پھر اسوہ مصطفی دی خیرات بھی یہ سمجھو اگر دھیاں والو کو دکھ آوے تو مڑ او بندہ پچھو نہ لگ پوے عدالتہ تے کچہریاں تے اگلا پچھا نہیں رب دے فیصلے تے صابر شاکر ہو کے رب دی بارگاہ وچ انہاں دے مڑ نصیب چنگے منگو جدو حضور چپ رہے تے قدرت نے فرمایا سونےاں جویں تیریاں شہزادیاں نیک سیرت نے اساں جڑا انہاں واسطے شوہر چنے ہیں او بھی اوے جدا آسماناں دے فرشتے بھی حیا کردے نے یعنی عثمان غنی قدرت دی سلیکشن بھی دیکھ لو عثمان پاک دا انتخاب فرمایا پروردگار نے حضور نے اپنی ترتیب وچ دوسری شہزادی دا عقد فرما دیتا عثمان پاک نال سیدہ رقیہ اللہ نے ایک بیٹا دیتا رقیہ پاک نو جدا نام رکھیا عبداللہ عبداللہ پاک نو بچپن وچ ککڑ نے چونج ماری اکھ ضائع ہو گئی اور اس زخم دی تاب نہ لاندے ہویا آپ وصال فرما گئے اور سیدہ رقیہ پاک 2 ہجری حضور دیاں بیٹیاں جو سب تو پہلے وصال فرما گئی 2 ہجری اور اے بھی احمد رضا دی فکر تے میرے علی دی فکر تے امام ربانی دی خیرات پامن والے واسطے مبارکباد کہ ساڈا نبی اوے جنہیں عثمان پاک نو فرمایا میں سارے لے کے بدر جا رہے ہیں تے تو میری دھی تے اپنی بیوی دی تیمارداری کر میں محمد تینو بدر دے غنائم وچ بھی شامل کراں گا اور بدریاں والے اعزاز وچ بھی شامل کراں گا مطلب ہے کہ ساڈا نبی بے اختیار بن کے نہیں آیا رب نے مختار بنا کے کھلے حضور جدو گئے طبیعت ناساز سی واپس لوٹے تو دو لحد تیار سی اور سید عالم علیہ السلام آپ دی لحد مبارک دے اتارن لگیا جلوہ گر ہو گئے رقیہ پاک 2 ہجری کی وصال فرما گئیاں اسی طرح زینب پاک نو اللہ نے 2 بچے دیتے ابو العاص دے حوالے نال آپ دے بطنی چو ایک بیٹی پیدا ہوئی ایک بیٹا سیدہ زینب پاک فرمایا نانا جی رکھسن حضور نے بیٹے دا نام رکھیا علی بیٹی دا نام رکھیا امامہ سیدہ زینب پاک وصال فرمایا 8 ہجری اور جدو سیدہ فاطمہ پاک دے حوالے نال کیونکہ بعض سڑے آباب پوچھ دینے یہ دسو زہرہ پاک تے اولاد حضور دی باقی تے علی دے گھر رہے باقی شہزادیاں دی نسل کتے یہ بھی عرض کر رہے ہیں کہ سیدہ پاک نے وصال دے وقت مولا علی نو فرمایا میں چاہنی ہے کہ میرے وصال تو بعد آلہ اقدار و روایات تے حامل خاندان نال تو اڈا جوڑ جڑے اگر تساں فرماؤ تے میرے وصال تو بعد میری وڈی باجی زینب دی دھیے امامہ میں چاہنی ہے کہ تساں رشتہ او دے نال کرنا مولا علی نے امامہ نال شادی کی تھی اللہ نے ایک پتر دیتا امامہ تے علی پاک نے رل کے آکھیا کہ ایدہ نام رکھنا محمد اے محمد بن علی کربلا وچ پاک حسین دے نال بقاعدہ طور دے شہادت دا جام پیتا ہے یعنی اگر پوچھے کتے نے تو اتھے ہی نے جیتے زہرہ پاک نے اے او امام ہے عرض کر رہا آپ دا وصال ہویا 8 ہجری حضور نے دوسری شہزادی دیتی حضرت عثمان پاک نو اس گل دے راوی حضرت عثمان دے ماموں دے نال ہمزلف یعنی حضرت علی دی پھپی دی دھی دا پتر عثمان پاک پھپیر دا پتر بھانجا لگیا تے بھانجا مامے نے روایت کیتا سیدنا علی پاک نے کہ میں آپ سنے پاک نبی فرمایا ہے میریاں 40 دھیاں بھی ہوں دیاں میں عثمان تے ایڈا راضی ہم میں ایک بات دوسری او دے نکاح وچ دیندا چلا جاندا
10 تو 40 دی روایت اور 40 تو شاہ عبدالعزیز نے 100 دی روایت بھی نقل فرمائی ہے. گویا حضور ایڈے مطمئنن رقیہ پاک چو ایک بیٹا ام کلثوم پاک چو کوئی اولاد نہیں دیتی اللہ نے آپ 9 ہجری چو وصال فرما گئیاں. حضور رحمت کونین دے دین دی برکات نے عرب تا عجم جدو ہل چل مچائی. 2 مذہب ڈائریکٹ متاثر ہوئے عیسائیت یہودیت. ہونا وفود ڈیلیگیشن خارزوان اور بڑے بڑے لوگ سوال و جواب لئی بھیجے جنہاں وچوں 14 بندیاں تے مشتمل ایک نجران تو وفد آیا جدہ سربراہ دا نام سی اسقف. اے جدو آئے مدینے وچ انہاں بڑیاں وڈیاں سونے دیا چینا پائی ہوئیاں ہاتھ سونے دے کنگن پائے ہوئے زرک برک لباس پائے ہوئے تے تیز خوشبوواں لا کے جیڑی گلی چو لنگن چھن چھن دی آواز آوے انہاں دے پائے ہوئے لباس عجیب و غریب آ کے بہ گئے مدینے. جدو حرم وچ بہ گئے سرکار دے نیڑے قریب ہو کے اپنے معمولات کدے انج پاسا مارن کدے انج مارن سرکار تکیا ہی نہ. عثمان پاک انہاں دی حرکات و سکنات ویکھ کیا کہ خیر تے ہے انہاں کہ محمد دے بارے سنیا بڑا کریم ہے ساڈی تے گل ہی نہیں سندا. انہاں کہ کوئی بندیاں والا لباس تے پا کے آؤ کوئی لباس تے بندیاں والا پا کے آؤ تے شکر کرو علی تے عمر دی نظر نہیں پئی نہ تو کٹاپا ہی پہنچاڑ دے. وہ مڑ گئے لباس انہاں چینج کیتے مڑ حضور نے نظر جو رکھی آپ نے نظر اٹھائی نہ اور نال ہی حضور فرمایا پہلے تواڈے نال شیطان آئی ہن دسو کی آکھنا چاہتے ہو. اے دا مطلب ہے مولوی پیر سردار نواب وزیر مشیر جدو پھو پاوے چوے تے نال شیطان اور نال ہوندن تے جدو کوئی بندے دے پتر والے ماحول چوے مڑ محبوب دی قربت بھی لبدی ہے رب دی بارگاہ دی خیرات بھی لبدی ہے. ہم شروع کیتا آپ نے فرمایا دین اسلام دی دعوت دینی ہونا کہ اسی آلریڈی دین تیا لیکن ایسا سنے ہے تُسا عیسیٰ پاک دے بارے کوئی اور خیال رکھ دے ہو. فرمایا نہیں اللہ دے جلیل القدر پیغمبر نے میرے تو پہلے تشریف لے آئے نے رب دے نبی نے انہاں کہ نہیں تُسا اے دسو بغیر پیو تو عیسیٰ پاک کی میں نے. اللہ دے حبیب نے انہاں نو آیت ربانی دی صورت جواب عنایت فرمایا او عیسائیان اڑ گئے زید تے بہ گئے محبوب خدا صلی اللہ علیہ وآلہ وسلم نو پروردگار فرمائے انہاں نو کی پتہ تو کون ہے انہاں نو آکھ دو تساں بھی اپنے بچے لے آؤ اساں بھی بچے لے آنے آ تساں بھی عورتاں لے آؤ اساں بھی عورتاں لے آنے آ تساں بھی اپنیاں جاناں لے آؤ اساں بھی اپنیاں جاناں لے آنے آ. ایک درخت تلے میرے ابے نے آرام فرمایا. تھوڑی دیر بعد بابا جی بیدار ہوئے میرا ابا رو رہا سی انہیں مینوں سینے نال لایا لا کے فرمایا حسین ایتھے ایک قافلہ شہادت دا جام پیے گا ایتھے ایک قافلہ شہید کیتا جائے گا ظلمن ماریا جائے گا انج ذبح ہوئے گا جی میں جانور ذبح کیتے جاندے نے وہ صبر و استقامت دیکھو گے گراں ہومن گئے. فرمایا میں سمجھ گیا میں نو کائنات دی تقدیر اپنے تھاں تے لے آئی ہے بس ہون دعا کرو رب ساڈی اس رضا دے اتے راضی ہوئے. بشارتاں نانے دتیاں خبراں جناب نانی عائشہ دتیاں گلاں جناب جبریل و جلیل القدر فرشتیاں دسیاں. حسین بادشاہ نے ڈیرا لا لیا خدا دی تقدیر تے راضی ہو کے نبوت نبی زادہ رسول دا شہزادہ سیدہ فاطمہ دا لخت جگر آپ نے ڈیرا لایا پھر تقدیر نے سارا ماحول پیش کیتا. کائنات دے مقدس لوگ آئے نبی دی اقلیاں دے سوار نے ڈیرا لایا رسول اللہ دے خطبے چھڑوا کے جنہوں مصطفیٰ چاندے نے انہیں خاک تے ڈیرا لایا. اے نبی جنہوں نے ویک کے خوش ہوں گے نے انہیں کربلا دی خاک تے ڈیرا لا لیا. مدینے دے والی نے صحرا وچ ڈیرا لا لیا. کربلا تیرے نصیباں نو بھی سلام ہے تیری دھرتی تے ڈیرا لان والا کوئی عام نہیں. اے نبیاں دے سلطان دا شہزادہ ہے آکھن والیاں نے آکھیا آپ پوچھ کربل دی او دھرتی تے کہ نہ آن کے ڈیر لائے نے آپ پوچھ کربل دی او دھرتی تے کہ نہ آن کے ڈیر لائے نے. اے عام
مسافر او نہ سمجھے اے شہر مدینے آئے نے آپ کربل دی او دھرتی تے کہ نہ آن کے ڈیر لائے نے اے عام مسافر نہ سمجھے اے شہر مدینے آئے نے اے پیارے شافع محشر دے اے مالک حوض کو سر دے اے پیارے شافع محشر دے اے مالک حوض کو سر دے آوے پھل میں زہارا ہے درد آوے کھکتے کملائے نے اے پھل میں زہارا ہے درد آج ویکھ کتے کملائے نے اے دکھ دے کے ہر کوئی راضی ہے بھلا ایک ہی مہمان نوازی ہے اے دکھ دے کے ہر کوئی راضی ہے بھلا ایک ہی مہمان نوازی ہے اے خط گل کے صدیہ جنان نے انہاں کوفیاں مکھ پرتائے نے خط گل کے صدیہ جنان نے انہاں کوفیاں مکھ پرتائے نے اے عام مسافر نہ سمجھے اے شہر مدینے امام نے خیمے کربلا دی دھرتی تے لا لے لیکن جڑا روکن آیا سی اس سے حرمر نے حالات دا کے دس سے حربن ریاہی نے لیکن ایڈمنسٹریشن دے اپنے مزاج دے اپنا ماحول پھر قدرت دا انتخاب دیکھو کہ اس نو حسین دی چوکیداری لئی چن لیا اس سے مشن دی نگہبانی دے چوکیداری لئی چن لیا کیونکہ ایک قدرت ہی انتخاب فرما دیئے اس دور دے امام عظیمت فرمان دے سن کہ پھر اسلام کنڈ نہیں لگن دے دا تے مالکان نوکران دی بھی کمی نہیں ہوندی خوش بخت ہو ماں تے باپ جی دے پتر نو اللہ اپنے حبیب دے ذکر لئی تے آل دے اصحاب دی محبت لئی منتخب فرما لے میرے امام علی مقام نے ڈیرے لالے حالات دیویں بدل دے گئے پھر 7 دی تاریخ نقشہ بدلیا پھر 8 دی 9 دیاں گھڑیاں آئیاں میرے امام پاک نے ایک ریکہ رات از خود ڈیمانڈ فرمائی قرآن دی آیات دی تلاوت فرمان دے رہے ہم شیر گانوں میں یا آپ دی ازواج اس گھر دے ہر فرد نے قرآنی آیات نال رشتہ جوڑے لیکن زاغر سہاگ اجڑنا ہے خاندان دے سربراہ نے شہادت دا جام پینے رات گزری ہے صبح طلوع ہوئی ہے علی اکبر پاک نے اذان دیتی ہے شہزادہ رسول امام برحق نے امامت فرمائی ہے امام پاک نماز پڑھاون تو بعد آپ نے اپنا رخ زیبا اپنے جناب مقتدیاں وال پھیریا ایک کائنات دا مقدس ترین قافلہ ہے جدے بارے حسن بصری فرماندے نے آج دی تاریخ تے دھرتی دا سب تو مقدس ترین قافلہ ہے دنیا دے کمانڈر مورچیاں دے حوالے نال درد سمجھاندے نے حسین دس رہے نے فرما رہے نے پریشان نہ ہونا نانی پاک دے دست مبارک نال کوثر دا جام پینا جے نانا پاک دے دستی اقدس نال جام پینا جے بابا علی منتظر نے پھر جی میں سلسلہ شروع ہویا گلشن کٹنا شروع ہویا گلستان لٹنا شروع ہویا امام پاک دا جیڑا شہزادہ گی ہے بھیجیا امام نے پھر آواز
آئی حسین چاہ کے لے جا کھلیا امام نے واپس چاہ کے لے آئے اپنے ہاتھ نال علی اکبر جوان کیویں چاہیا اے پیو جان دے جوان بھتیجے نو گڈڑچ کیویں لے کے آئے اے چاچا جان دے ویر دے بازو قلم شدہ کیویں چن کے آئے اے بھائی جان دے اپنے پترہ نو کیویں چاہ کے رائے اے ویر جان دے پیو جان دے ضروری نہیں ہر بات تم مورخ آگاہ کرے لیکن کائنات عالم اندر مقدس ترین قافلہ کٹ رہی ہے رسول اللہ دے شہزادے جانا دے نظرانے پیش کر رہے ہیں پھر رسولہ دے سلطان دے لخت جگر امام الانبیاء دا پیارا نور نظر آپ خود روانہ ہوئے نے کی کیفیت ہوئے گی اے تے ازواج بتائے حسین کی میں ٹریا ہوئے گا اے او پھین جان لیے جدہ ویر ٹر لیے سانو تے قرآن اتنا آکھ دے کہ جناب موسیٰ دا صندوق چلے بین دیوانہ وار دریات دوڑ دیئے وقالت لے اختگی قصی کے فبصرت بہی ان جنب وهم لا یشورون یہ تاریخ تے اتنا دس دیئے یوسف پاک دی بین خواب آوے تا پھر اکھاں زارو زار چم چم برس دیاں میں تاریخ دس دیئے بیناں دا پیار بڑا نوکھا ہوں گے کربلا بھی دس رہی ہے امام پاک پہ کہنے پھر کربلا ول آپ نے طویل خطبہ ارشاد فرمایا کوفیو جدہ کلمہ پڑھ دیو دا پوٹ پوٹ پتارا ایک رکابج پیر رکھ کے دوچی تو پہلے قرآن مقامن والا کاری میرا بابا ہے چادر تطہیر دی ملکہ میری ماں ہے رسول اللہ دا شہزادہ میں ظاہر گئے کوٹ کبیر والی ہو جب تقریر کرن والا حسین ہوئے نبی دا لخت جگر ہوئے علی دا نور نظر ہوئے منظر کیسا ہوئے گا انج لگیا سناٹا چھایا کوفی شامی ہر شے بھول پل گئے ادرو ظالم نے شفاق نے آکھڑا جی اکبر دیواری اصول توڑے جے توڑو جی قاسم باری جنگ دے اصول پھنے جے پھنو جی ویر پاس نو مارے جے جنگ دے اصول توڑو پھر دائیں بائیں حملہ آور شروع ہوئے پاک امام دے ہوتے علامہ سبت حسن ابن جوزی نے لکھیا 34 زخم تیران جناب لگے امام نور تلواران دے 33 زخم نیزیاں دے 121 تیر پہ وسطوئے میرے امام پاک نانے دے دین تے رسول اللہ دی عزت تے آمنہ دے لال دی عظمت تے پیرا دے دیا رسول دا شہزادہ ڈگمگایا سواری تو لڑکھڑایا سید نعیم الدین مراد آبادی لکھیا ابو الحسنات قادری لکھیا فرمایا زمین تے انجائے جی میں کاری دا قرآن رہل تو آندے بے دل ہو جو گھوڑے اور ڈکا جی میں ٹک پیا ورک قرآن بے دردی دی حد مک گئی ایک کو کٹھی اسمانو اج جنازہ میرو وفادار اٹھ چلی آئے اس جہانو آزم صبر حسین دا ڈٹھا نہیں کیتی گائے زبانو امام زمین تے تشریف لے آئے لیکن کمال کیتی ہے مفسر قرآن غازی کشمیر میں پاکستان ختم نبوت کے قافلے دے پہلے امام سید ابو الحسنات قادریاں دے نے اج لگے نبی نے مدینہ چھوڑیا حورا نے جنت چھوڑی ملائک نے آسمان چھوڑیا پاک امام نے زور لگایا سجدے دی کیفیت بنائی ہے تسبیحات دی ادائیگی شروع کی تھی تربیت کرن والا کتنا راضی ہوئے گا خود پلامن والی زہرا کتنی راضی ہونی ہے انگلیاں پکڑ کے چلامن والا بابا علی کتنا راضی ہونا ہے بس اے منظر لکھیا پڑیا لیکن گولڑے دا شہزادہ میرے علی دی
خیرات ہفت جناب والا علوم شاعر نصیر الدین نصیر آخر ہے کیسا عابدی ہے جو مقتل کے مصلی پر کھڑا اور کیا نمازی ہے کہ بے خوف عدو سجدے میں ہے اللہ اللہ تیرا سجدہ اے شبیہ مصطفیٰ جیسے خود ذات پیمبر ہو بہو سجدے میں ہے یا حسین ابن علی اس تیری عبادت پر سلام سر پہ قاتل آ چکا ہے اور تو سجدے میں ہے رسول کائنات خود جلوہ گر نے محبوب خدا تشریف فرمانے بیان کرن والا کون ہے صاحب مشکات امام غزالی تک حضور رحمت کونین نو خواب وچ ویکھیا حضور دی زوجہ تے حضور دے شاگرد تے چاچا دے پتر حبر الامہ ترجمان القرآن ریش مبارک بکھری وجود تے گرد دے آثار ہاتھ خون دی شیشی پکڑی ہوئی ہے حضور سید عالم علیہ السلام نو خواب وچ ویکھیا آقا ایک کیفیت فرمایا ہاں کربلا وچوں آ رہے ہیں کربلا وچوں آ رہے ہیں میرے حسین نو میری امت نے شہید کیتا ہے اودا تے اودے ساتھیاں دا خون جمع کردہ آ رہے ہیں میں نو نہیں پتا وہ لوگ کتنے بد نصیب نے انہاں دی بغیرتی کس لیول تے ہے جڑے 1400 سال تو بعد کسے چج دے پیو کول محروم ہو کے یزید نو پیو بنانا چاہ رہے نے تو اڈا حوصلہ تو اڈا نصیب تو انو مبارک ہوئے بغیرتی دی دنیا دے سلطانو تو انو یزید جیسا بغیرت پاپا مبارک سانو حسین جیسا آقا مبارک بس اتنا سن لو یزید اس بغیرت بدبخت دا نا ہے کہ جیدی بغیرتی دے اس تصور نو سامنے رکھ کے ویکھو کہ حضور خود خون حسین شیشی وچ لے کے بارگاہ قدس وچ مقدمہ پیش کر رہے نے تے خوش نصیب کیڑے حسینی 1400 سال بعد اسی پاک حسین دے غلامہ وچ کھڑے ہیں تے کوئی ادھر کھڑا ہے لیکن اسیانیاں کوئی بات نہیں اپنا اپنا نصیب ہے لیکن ساڈا مزاج بھی ویکھ لو اساں کل بھی ایگی کہہ رہے ہیں آج بھی ایگی آکھ رہے ہیں دشمن حسین یزید لعنتی یزید لعنتی سارے نہ بولو جڑے یزید نو لعنتی سمجھ دیو چپ نہیں رہنا دشمن حسین یزید لعنتی یزید لعنتی یزید لعنتی ذرا کیمرہ گھما جڑا چپ ہو دیتے نظر ہوئے دشمن حسین یزید لعنتی یزید لعنتی یزید لعنتی منکر شیخین بے دید لعنتی بے دید لعنتی بے دید لعنتی بے دید لعنتی منکر علی منکر علی مزید لعنتی مزید لعنتی مزید لعنتی مزید لعنتی گستاخ سیدہ شدید لعنتی شدید لعنتی حتیٰ کہ کو گستاخ سیدہ شدید لعنتی شدید لعنتی شدید لعنتی دشمن معاویہ جدید لعنتی جدید لعنتی جدید لعنتی جدید لعنتی منکر ختم نبوت پلید لعنتی پلید لعنتی پلید لعنتی یزید لعنتی شدید لعنتی یزید لعنتی مزید لعنتی
ساڈا نقطہ نظر تے اے ہے امام شہادت دا جام پی گئے رسول کائنات دے شہزادے بسرا ازدیہ فرماندین مٹکے پانی دے سارے خون نال تر بتر ہو گئے اسمان تے سرخی آ گئی بیت المقدس تک جتھوں پتھر چکیا تازہ خون رسیا نظر آیا لیکن بھین تے برا دا پیار ویکھو سلام بی بی زینب تیری عظمت نو سلام مدینے چو ٹریے 40 گھرانو تالے لگن سید زادی صبر و استقامت دی کوہ گرائے سید زادی کربلا وچ ڈیرے لگے پانی بند ہوئے آپ خاموش رہیاں اپنی اکھاں دے سامنے شہزادے کٹ گئے آپ نے گریہ نہیں کیتا آپ صبر و استقامت دی کوہ گراں رہیاں لیکن جدو پاک ویر دے وجود تے کٹے ہوئے تے نظر پئیے نا ادو تیری میری سین دی لخت جگر مخدومہ کائنات دی شہزادی سیدہ زہرا پاک دے نور نظر حضرت سیدہ زینب نے نانا پاک دے روزے ادو رخ کر کے آکھیا یا محمدہ صلی علیک اللہ وملک السماء حاذا حسین بالعراء مزمل بالدماء مقطع الاعضاء وبناتک سبایا وذریتک مقتلہ اے او شہزادی حضور رخ کر کے کہہ رہی ہے نانا تیرے تے سلام ہوئے کائنات دے ہر انسان دا آسمان دے ملائکہ دا رب دے سونے محبوبہ اج ویکھاں چٹیل میدان جدے اتے خاک اڑ رہی ہے کوئی ہور نہیں اوہی حسین ہے جدے واسطے خطبے چھوڑ کے چک دے آوے موضوع چھوڑ کے حسین نو موضوع سخن بنان دے آوے جدے واسطے سجدے طویل کر دے آوے جدی محبت لئی دعاواں منگ دے آوے اور جدی شہادت دیاں خبراں دیتیاں ساجے اج ویکھ لو او شہزادیاں دے وجود کٹے ہوئے انہاں تے گرد اڑ رہی ہے مٹی اڑ رہی ہے نانا آج تیری ذریت قتل ہو رہی ہے اور نانا آج تیریاں شہزادیاں تے دھیاں نو قیدی بنایا جا رہے ہیں اے ہاڑا اے گریا اے التجا میرے تے تیرے نبی دے دربار در بارچ سیدہ زینب پاک نے عرض کی دیئے امت اج بھی تحقیق دے ترازو چاکے اس انہ دی عظمت رفت دے حوالے نال پچھ دی پھر دیئے میں کہا دائیں بائیں نہ جاؤ پیارے صرف یزید بدبخت دے قید خانچ کھڑے ہو کے نبی دے شہزادے نو ویخ لو کی آکھ رہنے ان التجا روح السبا یومن الى ارض الحرم بلغ سلامی روزتن فیہ النبی المحترم اقبادنا مجروحت من سیف حجر المصطفیٰ توبا لأہل بلدتن فیہ النبی المحتشم یا رحمت للعالمین ادرک لزین العابدین محبوس عیب الظالمین فی الموقب والمستہم ظاہر ہے اے او منظر ہے جڑا رسول کائنات دے دربار در بارچ استغاثہ دی صورت خاندان رسول نے از خود پیش کیتا پاک پیغمبر دی جلوہ گری ہوئی اور انہاں دی علمی فکری یتیمی تے سوائے ترس دے ہور کچھ نہیں آندہ جڑے آندے نے بابا حاجت روا ہائی نانا مشکل کشا ہائی دسو آئے کیوں نہیں میں کہا پہلے دے دسو کہ حسین کربلا وچ کٹ کے کامیاب ہوئے یا خدا نخواستہ ناکام اگر ناکام ہوئے تے دسو یہ کامیاب ہوئے تے پھر دسو کہ جدی شہادت ویلے نانا خود آکے اپنے شہزادے دے خون نو شیشی جمع کر کے بارگاہ قدس عدالت پیش کرے پھر اے فیصلہ تے اتھے ہوئے گا مبارک باد دے مستحق کو او نوجوان بزرگ جنہ اج بھی اہل بیت اطہار نال اپنی عقیدت تے محبت دا جوڑ کے نیند بستر سکون چھوڑ کے محض انہاں دی رضا اور محبت واسطے اس پاک بزم دا حصہ بنے ہو اللہ ایدیاں جملہ برکاتو سمرات سانو اور نسلانو نصیب فرمائے اس دعا نال آخری بات کرانگا یا حسین ابن علی جھوم کر ہم جو سنائیں گے ترانہ تیرا تیری خاطر ہمیں بخش دے گا نانا تیرا الہی بحق بنی فاطمہ کہ برقول ایمہ کنی خاتمہ گرداوت امرد کنی ورقبول منو دست و دامان آل رسول وآخر دعوا یا الحمد وآخر دعوا